میں امام رضا زادہ ہوں سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت وچ جتنے مومن ذکر پاک ٹوئے ہوں مالک تو ٹوئے قبول فرماوے بانیان دا صف ماتم چھایا مالک اپنی بارگاہ قبول فرماوے بانیان دے جتنے لگ دے دنیا تو چلے گئے مالک درجات بلند فرماوے جتنے مومن بھین تے برادی نگری واسطے سکدن مالک کسے سال بھین تے برادی نگری دکھاوے لنگر نیازاں امام حسین دی عزاداری امام حسین نگامی چرومنا یہ مجلساں شبیاں ماتمداری یہ سبیلاں اللہ توجن نسلیں چیمیں جاری رکھا ایک صلوات پڑھو تے پڑھو ہوئیں جیں توری دھرتی تے عطا ہے اجازت ہے جی آج دی مجلس وچ دو گلاں کرنی ہیں جڑیاں بہت ضروری ہیں تساں مومناں دے تعاون نال کیونکہ میں ایک ذہنی طور سوچے بے ہوئے سید تے سوال ہوئے میں کو کچھ دیو میرے بچے بکھیں یہ تہاڈی توہین ہے تے جڑا نال پڑھا نالے اون دی بھی توہین ہے دنیا پہ سن دی ہوندی ہے اگر کہیں بھی کچھ کہیں کو ڈیمنے تو ساپڑے علاقے چ دید مارو تو علاقے چ کتنے حقدار سید ہیں پنجواں حصہ سادات دے تو سا دیو بھی تائیں سادات دے تو سا نہ دیو تائیں بھی سادات دے تے میں آدھرانا جڑا آج دے دوری سادات دا حصہ کھاتی بیٹھے وہ کو سین دے دشمنہ تے لعنت نہیں کرنی چاہیے جڑا ممبر تے آکے منگ دے ہوندی بھی زیادتی ہے میں تقریباً 55 بندے دے نام لکھ چکا جڑے ممبر تے آکے لوگوں کو منگ دے ہیں تقریباً زیادہ ضلع لئی دے ہیں میں سارے دے نام لکھیں کم از کم انہوں دا جڑا بجٹ بن دے 1 کروڑ روپیہ بن دے کوئی نہ دے وے میں اپنی جیب وچ دیون کو تیار ہوں میں انہوں کو کہ جڑا بھی کاروبار چاہندے ہو میں تو کاروبار کر کے دینا لیکن سید دا کام نہیں کہیں کنو منگنا تو کوشش تو سے بھی کیتی کرو جتنے بھی علاقے جو مجلساں تھی نہیں جڑا حقدار ہے کوشش کرو باہر اگر کچھ دیونا چاہندے ہو تو دیو یہ جڑا ممبر تے اٹھ دن نا ممبر تے کہیں کو نہ اٹھن دے پریشان تھی دے پہ ہو جناب باقی علاقے دی بھی جڑی مجالس ہوندن کوئی بھی مجلس کرنا چاہندے تو سا علاقے دے لوگوں کو باہر دے لوگ نہیں بھی آئے بیٹھے علاقے دے لوگ ہیں سارے اگر مجالس دے سلسلے کہیں کنو کوئی منگنی تو تمہارے دروازے تے لگے ونجن بے یارہ سا مجلس کرویں دے پہیں جو تاون کرنے نے سا نل کرو اتنا فقط حسین ذکر ہونا چاہیے فضول گل نہیں ہونی چاہیے اگر اجازت ہوئے تو 2 گلاں جناب بہلول دیوانے دیا سڑا دیوانے اصل اندہ نام ہے وہب بن عمر وہب بن عمر عمر اندے پیودہ نہ ہے وہب اندہ اپنا نہ ہے ایک کٹھا نہ سنے دیں
یہ اپنے دور دا بہت بڑا عالم ہے. روایت مل لے دا بڑا عالم ہے. کم از کم 6 عالم آ کے روزانہ ہی دیکھنو سبق حاصل کر دیں. یہ دسی ونجم بھی دیوانہ کیوں ہوئے؟ ان دی وجہ کیا ہے؟ یہ بڑا عالم تے دیوانہ کیوں بنے؟ ان دی وجہ کیا ہے؟ پہلی سطر تے توجہ. سکا اندہ رشتہ دار تخت تے بیٹھے نام ایک واندے بھاندہ نہیں ممبر تے چاما ممبر پاکے نہ پلیتے ممبر تے ٹھاندہ نہیں. مہربانی مہربان جی. ممبر پاکے نہ پلیتے ممبر تے ٹھاندہ نہیں. یہ سونے دے ڈھیر لوا دیتے بے واب سار سونا میں تے کڑے نا تے دنیا جا نظریں چوں میں کو الزام تو بچوا. کس تو بچوا؟ الزام تو لعنت تو دنیا جا نظریں میں کو بچوا. آدھے کیڑا کام ہے جیڑا تو بچنا چاہنے تے میرے کنو کراونا چاہنے. آدھے تو ہے انہاں دے منن والا لوگاں تیرے تے شک نہیں کرنا. ہمیشہ لگدے دی گل تے لوگ زیادہ یقین کر دیں. لوگاں تیرے تے شک نہیں کرنا. فلاں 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 الزام دے وچ نعوذ باللہ 7ویں امام موسیٰ قاظم دے قتل دے کہن سین کر دے. لعنت کرو یہ حرام دے. یاد رکھیں اگر تے فتوہ نہ لیتا میں تیرا گھر جلا دے ساں میں تے کو قتل کرا دے ساں. ادھے سیکنڈ دے سوچن دے بعد ادھے ڈوڑا فیصلے کم از کم میں کو ہیک دی مولت ریتی ونجے سوچن واسطے. یہ دن جی مولت ہے. یہ دے ہیک حکومت دے طرفوں میں کو رکا ملا ونجے میں کسے بھی ادارے چ ونجنا چاہواں تو میں کو روکن والا کوئی نہ ہو. رکا مل گیا. اوکھیں سترہیں جو گزر آیا. یہ ٹردہ اٹھایا جتا 7واں امام موسیٰ قاظم کھڑو تھے توڑ تک صلوات پڑھو مومن. اللہ قدمان تے ہاتھ رکھ کے ہاتھ مان کیا دے مولا تو سب کو جان دے ہو تے میں کچھ نہ جاننا. اتنا جاننا اگر تورے قتل سین کرے نہ میرا اے جہان نہ میرا او جہان یہ نہ کریں دا میرا گھر جلائے ویسی میں کو قتل کرائے ویسی. مولا تساں سب کو جان دیو تے میں کچھ نہ جان دا. سرکار فرمین دے ہون جو ٹو رہے تیرا فیصلہ آدھے مولا زندگی تو ہری امانت ہے. اگر فیصلے تے سر دیونے ہونے ون کے سر دینا گھر دیونے گھر دینا نہیں تو جو تو حکم ہو سی میں ان دیتے عمل کر ساں. سرکار فرمیندے اصل وہ بچنا چاہتے ہیں دنیا دی لعنت تو تے لعنت تو بچ نہیں سکتے جو لعنت مقدر انہاں دا ہے. مہربان جی مہربان جی. مہربان لعنت تو بچنا چاہتے ہیں تے لعنت تو بچ نہیں سکتے جو لعنت انہاں دا مقدر ہے.
सरकार फरमांदे जेड़ी दुनिया तो बचना चाहते अज दे बाद वो दुनिया के सामने तो दीवाना हो वन, तू भोला थी वन, तू पागल थी वन, सारी जुबान चादन तू कमला थी वन। तवज्जो है जी। माशाअल्लाह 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 माशाअल्लाह। दुनिया के सामने दीवाना हो वन, पागल हो वन। एक बंदा दुनिया के नजर दीवाना हो, भोला हो, पागल हो, ये बंदे बहुत बड़ा काम करावना हो, बंदा वन क्यों उनके आखे ते काम करा छोड़े, दुनिया मन में सी ये होता दीवाना वो को जिमें आखे ने वो लिख छोड़े। बड़ी मुहब्बत नाल पे सुन दे तो मैं 70 पहली बड़ी मुहब्बत नाल प्यादा। सरकार फरमांदे अगर ते को दुनिया देखे तो तू दीवाना नजर आवे, अगर कोई तेरे ते सवाल करे तो बात आलिम नजर आवे। मेहरबानी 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 मेहरबानी। अगर दुनिया दे सामने दुनिया देखे दीवाना, अगर सवाल करे आलिम। तवज्जो करे भाई। सब तो पहले बाबा जी एक गल की वजा मैं इंदा एहतराम कितना आई। सारे तो उथा अली दे दुश्मन इन्हें रांदे ना, कुछ तो वो भी रांदे जड़े मौला अली नाल इत्थों प्यार करें। बंदे इतने नाराज थी वेंदन बंदियां ते, मैं आदरा ना कहीं को कुछ ना आखो, छोड़ दो हर कहीं को अपने राह ते वधर आवे हर को। ये मौला अली दे दुश्मन आज जाने मैं को मौला अली दी इज्जत दी कसम है, मौला दे सजू खब्बू बांधे ते वाती मौला दे दुश्मन है। मैं गल करना चाहना, एक बंदे मदीने दे विच मौला अली ते सवाल किया, अगू मौला दा जवाब सुनने ते अज़ादार वास्ते। मदीने दे विच एक बंदे मौला अली ते सवाल किया, मौला मदीने दे जड़ा फुला बंदे तो को देख के जल दे वो को सजा दे। मौला फरमाए भाई केड़ी सजा देवां जेड़ा जीने जलदा वधे। मेहरबानी तवज्जो करे भाई। एहतराम इतना अली दे नौकर दा, अगर इस गली चो अली दा नौकर पे आंदा हो गया ते इनू कोई बंदा वहदा पे हो मौला अली दे मनण वाला, एक लोग देख के सफर नहीं करते, एक देख के लोग रुक में नहीं गुजरिया बहुत बंदे सफर कर दे। एहतराम इतना सरकार फरमांदे दुनिया के सामने तो दीवाना। सब तो पहले अमाम अलायस सरकार दे सामने अबाल आईएस पैरों नलैन लाइएस गिरबान चाक कीतेस
काने दा घोड़ा बनाए। जेड़े लोग एहतराम वास्ते दीवार नाल खड़ वेंदे हैं उन्हां लोगां नाल पिया गुजरदे ते हस हस के आदा वदे हट वञो मत मेरा घोड़ा कहीं को लत मार वञो। मेहरबानी। गल चलती चल पई पे अल्लाह जाने वाहब नू क्या बनी है। काने दा घोड़े ते धमकी ना ले। गल चलदी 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 गल इंदे रिश्तेदार तक पहुंच गई। सिपाही वाले पास देखा तो पकड़ो वाक मेरे सामने गिनो। मैं देखना चाहना भाई वाकई पागल है जो मेरे नाल कोई मजाक की थी वधे। फौजी पकड़ के सामने कहना इन्हों पकड़ी वधे थे इनू भी थे इनू भी थे सामने कहना इंदे हुण जितने भी हवारी ते चमचे सारे कट्ठे थे बैठे हुए। ये हुण अपने ज़हन मुताबिक सोचे भी इंदे ते सवाल वो करा इंदी मजबूरी होवे ये मैं को जवाब ठीक देवे। जवाब मैं कहूँ बिल्कुल सही देवे। हुण दरबार भरा पे यह तो गल सुन ये हुण चेक पिया करें भाई वाकई पागल है जो मैं नाल मजाक है। आदि गल सुन अगर मैं वजा बगदाद के चौक तो मेरी कीमत लगे तेरे हिसाब मुताबिक मेरी कीमत कितनी होनी चाहिए। हुण इंदे ज़हन च गल चलती पई है भी ये आखसी तू जो बादशाह है तेरी कीमत कौन भर सकती। इंदे ज़हन च गल चलती पई है तू जो बादशाह है तेरी कीमत कौन भर सकता। अली दा नौकर आदे कोई चेंजिंग आदे कोई चेंजिंग नहीं। जी मैं बैठा इथों वजा चौक च वजा मेरी कीमत लगे अगर कोई चेंजिंग न करें तो मेरे हिसाब मुताबिक तेरी कीमत होनी चाहिए 50 दिनार। कितनी 50 दिनार। जेड़े दे हवारी बैठे हैं ना उन्हें हिक बैक में अरका मारिया इवें हसन लग गए। ये अपनी बेइज्जती महसूस की ये अपनी गल को खत्म करने वास्ते उन्होंने लोगों के उत्ते प्रेशर पाने वास्ते सिपाही छोड़ बैर खड़े को ये वाकई पागल है ये हुण पिछले मार्के को मुतमईन पिया करें। सिपाही छोड़ देते इतने तक अली दा नौकर मेन दरवाजे तक पहुंच गए। हो सकते मेरी फजैल दी आखिरी गल हो मेन दरवाजे तक पहुंच गए। ये हुण पिछले मार्के को मुतमईन बैठा करें दे पागल नहीं थे भैया क्या है 50 दिनार दे यो जुब्बा है जेड़ा मैं गल च पाती बैठा 50 दिनार दे यो जुब्बा है जेड़ा मैं गल च पाती बैठा 50 दिनार दे यो जुब्बा है जेड़ा मैं गल च पाती बैठा। कितने हथ हैं जेड़े मुहब्बत अली चुड़सन ते मैं उन्होंने इजारत करे सा जदा शोर मचाए ना 50 दिनार दे यो जुब्बा है जेड़ा मैं गल च पाती बैठा। इतने तक अली दा नौकर मेन दरवाजे तक पहुंच गए जदा शोर मचाए ना 50 दिनार दे यो जुब्बा है जेड़ा मैं गल च पाती बैठा। उतो खड़ के मुस्कुरा के आदे मैं कीमत जुब्बे दी लई है अली दे दुश्मन दी केड़ी कीमत।
مہربانی گل پوری کروں جو بادشاہ کروں گا مہربان جی مہربان جی اے اتنا تو جان دیو بے جناب بہلول ایک آرمی تیار کی تھی آرمی چھوٹے چھوٹے بچوں دی چھوٹے بچوں دی آرمی تیار کی تھی بے میں تو تنخواہ دے سا تے تو سا جیڑی گلی چ وجنے نا علی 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 ہاں اے جڑے چھوٹے بچے ہوندے نا اے وڈے وڈے جڑیاں دے گوجاں لوا دے بس اے ماں انہاں دے کو کھانا رکھے تے بچے آکھن بھئی کھانا تے اتنے تک کھانا کوئی نہیں جتنے تک تو آکھ سے علی حق ہے وہ ماں کو مجبورہ نہ کھنا پوندا ہی علی حق ہے یکم آ گئی کیسے آ گئی یکم اور جڑے یکم علی تنخواہ گن دیو تو میرے نال بولو نا یکم آ گئی شام دا ٹائم ہے بے کل یکم ہے پریشان بیٹھے مولا دا خط لکھوز مولا پریشان نہ کل آرمی دی تنخواہ دا نہیں ہے تو میرے کنو کچھ بھی کوئی نہیں اگر آرمی کو تنخواہ نہ ملی تو آرمی تو ناراض تھی ویسی خط لکھوز مولا دے تے مولا خط دے بدلے جواب دیتا مولا فرمائندہ پوچھ دا کیوں ہے جنت وے چھوڑ مہربان جنت ریتی مہربان جنت ریتی تے ہار او سن دے ہو نا سوزی ذاکر پڑھ دین بے جناب زبیدہ ہار ریتا او تے جنت لے لئی یہ سنی ہوئی گل نا گل اگلی نوی سڑا ہوا ہونا ہار اے علی دے نوکر دے ہتن تے نالو علی دا دشمن پہ گزر دے ان دی ہار تے دید پوندی گئی تے جی میں جھنگا لیا دن بہن دے ڈھیڈی چ پیڑ پوندی گئی ہوئے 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 ایڈا قیمتی ہار اے دیوانہ بیٹھے کی دی چلو ان کریں نا پہ جڑے میرے کو درہم ان او میں چڑے نا ایک کو کیڑا پتہ لگ دے تے ہار ہوندی ہمیشہ مارتے دیدان ہے بھئی میرے کنو درہم ان جڑے پورے بغداد دے وچ تک کوئی نہیں گندا او کھوٹے کھوٹے او کوڑے پیسے علی دے نوکر دے کول آ کے آدھے ڈیونے ہی ہوا کہ جی ڈیونے کیوں وہاں کے کال میں آرمی کو تنخواہ دے ہونا آدھے اچھا میرے کنو درہم انہوں میں تک چڑے نا تے تو ہار میں وہاں کے درہم نکھا درہم نہیں تے علی دے نوکر آدھے فی الحال تو درہم اپنے کن رکھ میرا ہار میں کو بلا دے میری ایک شرط وہ پوری کر چاہ ان دے بعد میں سچے ساں ڈیون دا وعدہ رنس کی تھا اگر ڈیون دا وعدہ کرے وقت علی دا نوکر ہی وقت دے ویا ان دے بعد میں سچے ساں لکھاں سلام ہے سمجھاون دے لکھاں سلام تے علی دے نوکر دی جڑی بیستی کی تھی اسنا اگر روایت نہ ہوئے میرا قتل معاف ہے اے علمت میرا حق ہے باجی علی دے دشمن دی ایڈی وڈی ٹکا کے بیستی کی تھی اس آدھے جلدی دے ساتھ تیری کیڑی شرطے آدھے ترائے دفعہ تو کتے انگو بھونک تے میں تے گڑے ساں لالا اون میں لے آئے جڑے میرے مصر لگا پڑا
جنہ ہے پڑھو پڑھو ٹھیک ہے توجہ ہے جی یہ قبر حسین تے میرا ہاتھ ہے میرا بڑا پسندیدہ ذاکر اور انتہا دا محنتی ہمیشہ نواں کلام نویں گل نواں قصیدہ مولا انہیں تے کوئی وکھری عطا کی تھی مالک ہمیشہ سلامت رکھے بھائی قاضی وسیم مہربانی جی آدھے ترائے دفعہ تو کتے انگو بھونگ تے میں تے کوں تھا دے سا علی دے نوکر دی تھوڑی جی بیستی تھی نہیں بھئی آسے پاسے ڈٹھے سے بھئی ہے بھی کوئی نا تے ہاری قیمتی ہے تے کلو کیا ہوں دے گال تے ترائے بھونکان دیئے یہ شروع تھی گیا ہون سمجھاون دی دکھائے جی ہونے جے بچ ہاتھ مارا اے دیرہ میں نہیں ہار میں کڑے اے دیرہ میں نہیں ہار میں کڑے اے دیرہ میں نہیں ہار میں کڑے علی دا نوکر دے لکھ لعنتیں تیں کتے کو پتہ لگ دے میں بندے کو پتہ نہیں لگا ہاتھ بلند کر کے نعرہ حیدری کیا بات ہے سیدزادہ کیا بات ہے توجہ ہے جی میرا ویر جتنے تک نہ آندھا تو میں اتنے تک فضائل کرا بھائی جان آگئے تو میں کیونکہ بین تے براز سارے تھے مسائب دی تاقیتی ہوئی میں ہیک گل جا دو گلن کر کے تے میں مسائب شروع کرا میں گھنٹہ پڑھا تے بھاویں 15 منٹ پڑھا تے بھاویں 20 منٹ پڑھا اینڈ میرا انہاں دو گلن دے اپنے آپ کو مومن سڑویں دے شیعہ سڑویں دے مولا علی دے منن اللہ سڑویں دے میں سید ہاتھ بدی کھڑا زندگی میں سید دی گلان دو یاد رکھیں زندگی کسے دا حق ہی نہیں کھاونا تے مولا علی نال دشمنی نہیں کرنا کہیں دا حق کا دائی اتنے تک اللہ ہی معاف نہ کرے سی جتنے تک او معاف نہ کرے جن دا حق کا دائی تے مولا علی نال دشمنی بھائی جان زاق کے ٹوڑ ویندن تے لف چھوڑ ویندن درجات بلندوں میں حاجی ناصر عباس نوتا کا لگا انہوں نے ایک جملہ میں کو بڑا پسند آئی او پڑھ دین جھوک فنا دیا ایک دی مر ونجنائی جنہ واسطے تو تے میں مدے جنے نے یہ رشتہ دار سونن جیاں کفن پوے سن چار پئیتے سمے سن قبرستان کے نہ سن قبر دیاں چار دیوارہ ہو سن جنہ دیاں جینے تو کپڑیاں تے مٹی نے لگنے دا یہ رشتہ دار منان دے مان تیری قبر تے مٹی سڑے سن رشتہ دار ٹر ویسنیا تو سڑیں دا راسیں تے مڑ کے دیکھ سنی نہیں رشتہ دار چلے ویسنیا وقت قبر اس کرسی علی دی لگ سی علی نال دشمنی اتنی کریں جتنی قبر اس برداشت کر سن علی اللہ شام دا زندان ہے حسین دی 4 سالن دیئے ادھی رات دا ٹائم ہے ہاتھ بدے ہیں ہر کوئی ستا ہے میری سین اٹھی ہوئی ہے جی میں بندہ کوئی بے واسطی میں دینا بے واسطی کہ اتنا نے کیا دیا میرا اللہ ایک واسطے میری زخمی ڈاڈی دا آج تا میں کو بابا ملا چاہا بھلا ہونے یار جنہ ہے کتی علی دی دی راضی ہو میروں اتنا لکھا وین کیتے جو شام دی نگری حل گئی میں کتنے گلان چھوڑ کے
تو بالکل قریب تو میں بہن شروع کروں. ایک مہینہ دے جلدی کرو سجاد کو سڈو. میرے امام سامنے آ کھڑے. اندر سوال سننے میرے امام دا جواب سننے. یہ جھنک دے کیا دے سجاد یہ کون رون دیئے؟ سید ٹھڈا صاحبار کیا دے کمینہ کو ہی کرون دیئے. یہ باقی مسئلہ او بھی رون دیئے. جیندہ جیندہ ہاتھ لاش تے گھوڑے بھاج گئے. او بھی رون دیئے. جیڑی برکیں پلندی رہی تھی برچی کھا گئی. سیدہ دے او بون رون دیئے. جیندہ 6 مہینہ دا ہاتھ تے 3 دفعہ کچھ آدھے رون دیاں ساریاں ایک وکھرا وین آندے. جیڑی بابا بابا کر کے رون دیئے کیا لگ دیئے؟ سیدہ دے او میں غریب دی بھیڑ ہے. اچھا بھیڑ ہی بھیڑ. آدھے بھیڑ کو چپ کرا نہ تو سب چپ کراون دی ڈان دی. سیدہ دے کمینہ حیا کر کہ میری بھیڑ زخمی ہے. ایک میری من کیڑی من میں نے میرے پیو دا سر میں کو دے چاہ. روایت جی ملے اللہ اندے تے لعنت کرے. تیری لڑ دی ہن دی قسم ایک کتا ہسن لگ گئے. اپنے سپاہیاں لے پاس اشارہ کر کے دے گل سنو گل عجیب ہے. اگے وہ پیو کو یاد کر کے رون دیئے. جڑا کٹا ہے سر سامنے ویسی زیادہ روسی چپ کر ویسی. سیدہ دے کمینہ وات ہوسی تا روسی. بھلا ہونے یار جنہ ہائی جڑے ہاتھ بدی بیٹھے ہو ہاتھ کھولو. نہ ہوسی آدھے گن منو سپاہی سر چاہے زندان دے دروازے تے میرے امام آدھے تھے رک ونج پہلے میں اپنی بھیڑ کو اطلاع دے ماں. جڈاں دا بابا ٹوراس نا چاچا سے کھانا نہیں منگ دی پانی نہیں منگ دی. اس انداز نال سمیا میری سین دیکھے زندان دے دروازے دعا. یہ میں زندان دے دروازے تو دیکھ کے نہ ڈکھ ڈکھ وین کریا. بابا کڈاں ہسیں بابا کیوں نہیں آندا؟ بابا میں تر راہ پہ دے دیاں. ایک قبر حسین تے میرا ہاتھے سجاد دی اگلی 70 تے رت ود پئیے. مومن دی ہنج کی میں نہ لڑے. یہ میں زندان دے دروازے دے رہ کیا دیئے بابا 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 تیری قسم ہے ہون ہوا نالی دروازہ ہلے تو میں سمجھے دیا بابا ملڑا. بابا میں اٹھی نہ سکتی میں اٹھ باندھیا. بابا میں ٹر نہ سکتی میں ٹر پوندیا. یہ بھین دے نال آ بیٹھے مسوما میری زخمی بھین میری دکھی بھین میری قیدن بھین نت کیڑی دعا منگ دیا ہیں اجانی میں مٹی تے سکتے. یہ بھیرا لے پاسا دیکھ کیا دیا میں بابے واسطے بہت پریشان ہوں. سجادہ دے رو نہیں تیری دعا قبول ہو گئی. تے کو بابا ملن آ گئے. ایک قبر حسین تے میرا ہتھے اتنی اداس ہے پیو واسطے تڑپ کے اٹھیا دے کتھے بابا کتھے بابا جیڑا مومن پوری زندگی ہے نہیں کر سنگا. سجاد دی رات ودی بھین آلے پاس دے کیا دے حوصلہ کر بابے کو بعد اچ ملنے پہلے پھوپیاں کو مل گئے.
امام دی دھی آئی امام دی بھین آئی سمجھ گئی میرا آخری سلام ہے اپنے آپ کو آدھے ایک ایک پردادار کو گل ایسا راج راج کے مکانا دیسا وقت اپنے آپ کو آدھے نا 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 اگے تو میں کو ملن نہیں رہنے وقت میں کو ملنے وقت زیادہ لگ ونے میرے بابے کو واپس بلانے میں میرے 17 نہیں درجات بلندوں میں میرے چاچے محمد علی حافظ دے چاچا محمد علی بلوچ پڑھدائی اتنی اداس ہے پیو واسطے ایک ایک پردادار کو گال نہیں سلایا بدیت متے تیرا کے ایک کو سلام کر کے آدھی کھڑی ہے میری ماما میری بھیڑا میری پھپیاں میرے پیو دیاں دایاں لمبا سفر آئی اگر میری وجہ تو کہیں کو تکلیف پہنچی ہوئے تو میں یتیم معافی منگڑائی کھڑی یہ ماں کو نصیب ہے اور پی ماں کو نصیب ہے ایک کو سلام کر کے دے گے نا بابے دا سر بابا نوکر بنو گے نا بابے دا سر زوار دعا کرے سے گے نا بابے دا سر اس طریقے نال میرے امام پیو دا سر چاہے ہتن دے ہر ذاکر امام حسین کو بین دے برا ویرون کو یہ جن لفظ عطا کرن جیڑا ملک کی چون دی پہچان بڑھ دے 2012 دے جڑا میں پہلی دفعہ شام گیا اے میں کو بین دے برا لفظ شام عطا کیتا تو سب پتہ نہیں کتنے دفعہ سونا ہے اسی ہمیشہ ایک سوال تھیں دے محرم مک گیا چیلم مک گیا چلو محرم اچ رون دے ہو چیلم تے رون دے ہو بس تو سا شیعہ دی منت کر دیں عید آلے دی تے نہ رونے کرو ہے اتنے مڈے عزادار میں بیروی دیکھا یا بیروی عزادار بیٹھن میں یقین نال پیا دا ایڈے وڈے مجمع دے وچ کوئی نہ کوئی ساڑا سنی برا بیٹھا ہو سی میرا سنی برا میں ذات دا سیدہ میرے ترائے سوال ہیں سن چا سمن چا اگر گالے رومن دی تو رل کے رونے ہیں جے گالے حسن دی تو کلیں بے کے سوچیں ضرور میرا پہلا سوال ہے جیڑا چاہی کھڑے اے پوترے تیری ہائے گواہی ہے جو اچھی ہائے کریں تا میرا دوجا سوال ہے جے کو چاہی کھڑے اے پیوئے میرا تریجا سوال ہے جے کو ملاون کی دی ویندے او دھی ہے جے کو اللہ زبان دیتی 17 دے بول میں ایک کو وین کرا بابا جی جیڑا چاہی کھڑے چاچا او پتر جے کو چاہی کھڑے او پیو جے کو ملاون کی دی ویندے او دھی ایک قبر حسین تے میں سیدہ ہتھے میرا سنی برا سا رون دیتا ہے جے کو چاہی کھڑے اندیاں رگاں چکونے تھوڑا بندہ ہے کی دیئے جیڑا چاہی کھڑے اندیاں اکھاں چکونے تے کو حسین دی دھی دے دکھاں دا واسطے جتنی اچھی ہائے کر سکنے اتنی اچھی ہائے کریں جے کو ملاوڑ کی دی ویندے اندیاں کرنا ہے چکو حوصلہ اللہ زندگی کرے جوانی ہوگی چھوٹا بچہ بابا جی پریشان ہوئے نا اگر وہ کوئی بندہ اطلاع دے ہوئے بھئی اس گلی چوں تیرا بابا آندہ پہ وہ بچہ بھی رون کیا کرے سی بھاج پو سی سیدہ 20 دفعہ دا دوارا بیت اللہ دا حاجیاں 5 دفعہ دا نجب تو کربلا دا پیدل دوارا تھوڑے نہیں تک کربلا پیا وینا یہ ہاتھ بدی کھنا سید تھی کہ ہاتھ بدیم دیکھو بی بی دے دکھاں دا واسطے پہلے وینتے جتنی اچھی ہائے کر سکنے اتنی اچھی ہائے کریں پہلا قدم زندان دے اندر رکھے رات وقت پئی
बसों मां जाग बाबा मिलन आई बाबे दा नाम बीबी मिट्टी दे समझ लग गई आदे सजाद जे नाराज न थीवे त बाबे दा सार मेरे सीने ते रख सजाद आदे मुद्दा दे बाद बाबा मिलन आई हक बनदा प्यो दा उठी के इस्तकबाल करे आदे सजाद मदीने वसदे आस बाबा सफर वने मैं दरवाजे ते खड़ा बाबा वापस वले बाबा हाथ वधावे मैं भी हाथ वधावा बाबा चावे मैं कुहान ना लावे मेरा मुँह चुमे आगे मेरी दी में डाडा तक भी मेरे सीने ते सा मेरी दुकान दूर दी सी आदि बाबे को आदिया मदीने तू तक बुलावे शाम च मैं तक भई ओ मैं को मिट्टियां ते नींदर नहीं आंदी मैं को शाम दी गर्मी खा ये करबला है जी बाबा मैं नौकर जी बाबा मैं नौकर जिंदगी दा नहीं पता बाबे को आदिया मदीने तू तक बुलावे शाम च मैं तक भाई एक कब्र हुसैन ते मेरा हाथ वीरण वैण ज्यादा मैं ना जवाना दे जज्बात को देख के त्राए वैण करदा बाबा जी आज त्राए वैण करदा पहला वैण यो जंकीते जो शाम दी नगरी हल गई मोमिन दा जिगर की मैं नाल सी पहला वैण कर गया दी अखां बाल जते कुमारे पूरे राह में कुमारे दूजा वैण कर गया दी अखां बाल तेरिया भेड़ा रुल गई है ना जी बाबा मैं नौकर एडा वड्डा वैण ए ना भी चले तेरे जिगर चुहाए दी आवाज निकल सी त्रीजा वैण कर गया दी अखां बाल मैं बुढ़ड़ी थी ओ मेरी कमर झुक गई है मेरी दीद मुक गई जी बाबा मैं नौकर ए अलम ते मेरा हाथ है अगर बिजली न होती मैं इो त्राए वैण कर रहा हूँ जिंदगी का नहीं पता हुण भावे मरो ते भावे मचो शायद मेरी सैन को इवे मंजूर हो सी मैं सोची खड़म जो अगलिया रिवायत नहीं पढ़नी मत सैन चाहती होवे जो रिवायत पढ़नी है हुण भावे मरो ते भावे बचो हुसैन आदे दीद किवें मुकी आई आदे बाबा जेड़ा कमीना मैं को मरेंदा उंदे हाथ च लोहे दी मुंदरी आई ओ जेड़ी मुंदरी मेरी आंख ते लगदी है जेड़ी आदि अखां बाल मेरी आंख जख्म हौसला लो हौसला मेरा पुत्र जी बाबा मैं नौकर जिंदगी का नहीं पता भाई जान इतने तक मैं शायद धरती के अगे भी रिवायत पढ़ी है जेड़ी अगली रिवायत भी पढ़दा शायद मैं तेरी धरती दे रिवायत को नहीं पढ़ी मैं पढ़दा भावे मरो ते भावे बचो आदे बाबा ए दसा ते को कहे मारे सैयदा दे मैं को मुसलमान मारे बाबा कलमा कहदा पढ़ देन सैयदा दे मेरे नाने दा पढ़ देन आदे बाबा मैं नाने दे को शिकवा करे सा उवे मुसलमान हैवाना को कांड ते मरे ने तेरी धी को मुंह ते मरे ने प्यो दी दाढ़ी चम गया दी है रुक सार गवा इन दीदा दीदा जेड़े शाह मियां जुल्ला मैं कमाए पहले दूर लहने
کر حوصلے نال اگر ہن بھی آکھو تو چھوڑے نا بولو میرے نال ہن بھی آدھے چھوڑے نا بار بار کھڑا پوچھتا ہوں ہن بھی آدھے چھوڑے نا ٹر گئی حسین دی دھی دنیا تو غسل ملا کفن ہوا میلا چولا اپنی کچھی دے رانگیج بین سنے نا خصوصاً درجات بلند ہوئے بابے صابر سین شبے حلال دے تے کونہ دے رانگیج بین سنے نا بین سنا مرد پہلے اتھا امام سجاد فرمان سنے نا امام سجاد فرمانے جیڑا سادے منانا لے کدی بھول کے شراب نہ پیسی سیادہ دے شراب دی وجہ تو 4 گھنٹے میں بھیڑ دے غسل واسطے پانی مقداری اور ججا میں پانی منگا حرامی شراب پی رہا میں آدم شراب چھوڑ میری بھیڑ مر گئی کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دے ماتمی ہو پورا پنڈال ہاتھ کھڑا کرے دیکھو حسین دی دھی دے لکھان دا واسطے اگر اتھو آنکھیں تو میں آخری روایت پڑھا بول میرے نال اگر اتھو آنکھیں تو میں پڑھ دا روایت اے او تسبیح ہے میں 20 دفعہ دا دوارا ہر زیارت حسین دی ذری نال ماسے اے میں سر تے رکھی کھڑا اے قبر حسین اے غازی دا علم اگر میں جھوٹ بولا میں کو علمال اگلا سان نہ گھنڈے وے اور تم ماتم نہ کریں تو میں ڈاڈے دے گو شکوا کرے سا لوگ اتراز کریں جو شیعہ رونے ایک کیوں نہیں آدھا جو شیعہ مر کیوں نہیں بیندے ای طریقے نال بھیڑ کو چاہ کے ٹرائے تریچی گلی دا موڑ پیا مردہ ہی کا عورت ہے جڑی چھاتے کھڑی ہے اندے حد ایک وزنی پتھر ہے جائیں حسین دی دید میات پتھر مارے سیادہ دے حیاء کرو میری بہن مر گئی سیادہ دے شرم کرو مویا کو پتھر کوئے رکھو رکھو پورا پنڈال سجا سر دے رکھو پورا پنڈال سجا سر دے رکھو روکے آدھے میں کو لوگو سجا دادھنا میں موئی ہوئی بھیڑ چاہیے دا یہ گنڈری نہیں جنازہ ہے تیہاں دینا آشام علی بی بی آشام علی بی بی تیرے ہاتھ بدے ہوئے ہیں انہاں کو ماتم کریں دا دیکھ چلو آخری وین کی دیوانے باوری بہن کو چاہیے آندہ ہے تھوڑا جا میں ایک دوال بدے سے بہن کو چاہیے آندہ ہے سجا دیو جمین کی دے جو شام دی نگری حال گئی ادھا دیکھ آدھے خدا بندہ کبارا میں رہیے ڈر دی اے سمرے تو مدائے مئی